یہ دو نمبری اتنے دین چلتی کوئی نہیں. دو سینے رب نے دل رکھے کوئی نہیں, ایک سیاسی ہوئے تو ایک مذہبی ہوئے. سیاست والا دل ادھر ہوئے تو مذہب والا اتنے لبیک دے نعرے لا رہے ہوئے. اتنے سینے ایک ہی رب نے دل رکھیا, وہ اپنے حبیب دی محبت واسطے رکھیا, وہ دین واسطے رکھیا, دین دی غیرت واسطے رکھیا. اس واسطے دین اسلام دا کم کرو تے دین نو تخت تے لیاؤ. 140 دی سپیڈ گڈی جا رہی ہوئے نا تو موٹر وے والے دی اگے لگے گڈی اگے نظر آ جائے تو اتھی 20 کلومیٹر تھلے سوئی آ جاندی, انہوں نے پتہ ہے چلان ہو جانا ہے. جدو پتہ ہوئے گا نا محمد عربی دا دین اتنے بیٹھیا تو پھر کسی دی جرت کوئی سود لوے گا, پھر کسی دی جرت ہے تو جناب کی کہنے نو جو رشوت لوے گا, پھر کسی دی جرت ہے کہ جناب میٹر جناب زیادہ کرے گا یا گھٹ کرے گا, پھر کسی دی جرت ہے کہ ڈائریکٹ تارا لا کے ایئر کنڈیشن چلائے گا, پھر کسی دی جرت ہے کہ گیس چوری ہوئے گا, پانی چوری ہوئے گا, بجلی چوری ہوئے گی, کرپشن 500 ارب دی روزانہ ہوئے گی. انہوں پتہ ہے ہوتے محمد عربی دا دین بیٹھیا اور وہ اتنا ڈاڈا ہے جڑا عمر نو بھی پوچھ لینا دسو جی یہ کرتا کتوں بنایا جناب. اے کہے گا اتنا دین ڈاڈا بیٹھیا جڑا بادشاہاں دیاں دھیاں نو پیاز نہ روٹی کھوا دینا. اس دین دا جدو تے گڈی ویکھ کے لوگاں دیاں سپیڈاں کم ہو جاندیاں تے محمد عربی دا دین جدو تخت تے بیٹھے ہوئے گا سارے بدماشاں دیاں بدماشیاں مک نہیں جانیاں. ایھا الناس فإنی قد ولیت علیکم ولست بخیرکم. جدو انہوں پتہ ہوئے گا تخت تے موٹر وے دا اعلان کرنے والا نہیں بیٹھیا, وہ صدیق اکبر دا غلام بیٹھیا اور صدیق اکبر دا خطبہ کہوے ایھا الناس فإنی قد ولیت علیکم ولست بخیرکم فإن أحسنت فأعینونی وإن أسأت فقومونی الصدق امانۃ والکذب خیانۃ والضعیف فیکم قوی عندی حتی ارجع الی حقہ ان شاء اللہ تعالی والقوی منکم ضعیف عندی حتی آخذ الحق منہ. جدو صدیق دا خطبہ ہوئے گا فرماؤ اج صدیق بن گیا حکمران, جیڑا میری رعایا وچ طاقتور سمجھدا وہ میرے نزدیک کمزور ہے, میں وہ کو حق چھک کے نہ تے واپس لے لینا. تے جیڑا کو تواڈے وچ کمزور سمجھدا اپنے آپ نو تکڑا ہو جائے. اج صدیق آ گیا, صدیق دا حق دے دروازے تک پہنچا کے جدو اتنے اے گل ہوئے گی نا وہ تخت اتنے میں گل کر رہے, تخت اتنے رسول اللہ دا دین بیٹھے ہوئے گا. اے وکیل جج دے سامنے انہاں دا سر, میں مسیتی جتنے وکیل آندے میں نہیں ویکھیا کوئی سر جھکا کے آندا ہو. وہ کہندے میں وکیل جا, یہ خالی وکیلاں دی اتنی آکڑ ہے جو ججاں دی کتنی ہوڑی. اسلام آکڑ تے کرن ہی نہیں دیندا. ہاں جی, وہ تو مولا علی فرما اپنی مبارک داڑھی پکڑ کے محراب وچ فرماندے سن اے اللہ اے علی تیرے دربار وچ آیا, علی تیرے دربار. اسلام تے آکڑ کرن ہی نہیں دے. تے مسیتی آ کے سر و ننگا بٹن کھلے, انہوں نے کہا جناب انج نماز نہیں ہوندی. کہندا کیوں نہیں ہوندی؟ اللہ قبول کرنے والے مولوی تواڈے ذریعے اللہ قبول کر رہی. جدا سر اللہ دے سامنے نہیں جھکیا, جج دے سامنے روزانہ کئی باری جھکدا. اقبال کہتا یہ ایک سجدہ جسے تو گراں سمجھتا ہے, 1000 سجدوں کو آدمی سے دیتا ہے. اے اسلام لے آؤ, ایس اسلام واسطے محنت کرو, ایس اسلام واسطے کوشش کرو, ایس حضور دا دین تخت ہوتے لے آؤ. دولت دا بھی منصفانہ اے جناب تقسیم ہو جانی. ہاں بالکل کسی نو کچھ بھی نہیں ہونا. اسی یہ نہیں کہتے دور عمر واپس آنا ہے, وہ تو نہیں آنا, لیکن اے ضرور ہے کہ شیر شاہ سوری دا زمانہ واپس آ جائے. اے ضرور اورنگزیب عالمگیر دا زمانہ آ جائے. کیوں جی, کس بادشاہ دیاں سنتا قضا نہیں سن ہوئی؟ التمش یا التمش؟ اچھا چل بیٹھ جاؤ. التمشا یلتمشو التماش. انڈیا دا بادشاہ جڑا سی نا التمش, اودیاں اثر تو پہلے 4 بھی تے عشاء تو پہلے 4 سنتا بھی کدی قضا نہیں سن. کم از کم ایسا حکمران تو سانو کوئی مل ہی جائے گا نا, ایسا تو کوئی مل ہی جائے گا. نیک بڑے بڑے ماما دے پتر نیک. لبیک لبیک یا رسول, لبیک یا رسول, لبیک یا رسول, لبیک یا رسول, لبیک یا رسول.
के नाम पर जिए, उन्हीं के नाम पर मरे, कि आशिकाने मुस्तफा का बस यही उसूल है। कलम करो ये सर मेरा, मैं सच कहूंगा बाखुदा कि सबसे मोतबर जो है घराना-ए रसूल है। समझ रहे हो कि तुम हम तुम्हारे डर से खौफ से नबी को अपने छोड़ दें, तो ये तुम्हारी भूल है, तो ये तुम्हारी भूल है। करते हैं हम सब अज़म, दीन नबी का अलम थामे रहेंगे सभी सीने में जब तक है दम। हक के तरफदार हैं और वफादार हैं, दुश्मन इस्लाम से कल्ब से बेजार है। जब तक सांस में है सांस वफादारी रहेगी, दिल वफादार रहेगा, हम वफादार रहेगा।